تیرے میرے نزدیک گل ہی کوئی نہیں. ایک بندہ 10 سالاں تو ناراض کیتی بیٹھے ہاں, غلطی بھی ساڈی ہے, اسی پھر بھی جناب آکڑ خان بن کر کے بیٹھے ہاں, کوئی گل نہیں ویکھی جائے گی. انہوں پرواہ نہیں تے مینوں بھی پرواہ کوئی نہیں, میری جُتی نوں بھی پرواہ نہیں جے مینوں نہیں بلاندا, جے میرے کولوں لنگ جاندا ہے میرے ول ویکھدا بھی نہیں تے میری جُتی نوں بھی نہیں پرواہ. او نانا سونیا اگر غلطی تیری ہے, اگر زیادتی تیرے کولوں ہوئی ہے, اگر ظلم تیرے کولوں ہویا ہے, کل قیامت والے دن بدلا دینا ہے. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. رحمتوں کا نزول ہوتا ہے, رحمتوں کا نزول ہوتا ہے, جہاں بھی ذکر رسول ہوتا ہے. ارے رحمتوں کا نزول ہوتا ہے, جہاں بھی ذکر رسول ہوتا ہے. سب کرم سے نوازے جاتے ہیں, یہ خدا کا اصول ہوتا ہے. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی مکرم علیہ السلام دی ذات پاک تے درود و سلام تو بعد واجب الاحترام انتہائی قابل قدر سامعین کرام, اللہ رب العزت دا بہت بڑا احسان ہے کہ اللہ تعالیٰ سنو سارے نو جمعۃ المبارک دی ادائیگی واسطے اپنے اس کار دے اندر جمع فرمائے. دعا کرو اللہ شبد آنا قبول منظور فرما کر کے میرے تواڈے واسطے ذریعہ نجات بنائے, اور اللہ اس مرکز دی آبادی دا سبب بنائے. حضرات دی وقار, میں تساں احباب دے سامنے جس آیت مبارکہ نو تساں احباب دے سامنے تلاوت کیتے ہے, اللہ تعالی نے اس آیت مبارکہ دے اندر اپنے محبوب پیغمبر جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حکمن فرمایا ہے کہ اے میرے سوڑے پیغمبر, تسی اپنی امت دے لوگاں واسطے میرے کولو دعا کریا کرو, کیونکہ تہاڈی دعا تہاڈی امت واسطے سکون دا باعث ہے, رحمت دا باعث ہے, برکت دا باعث ہے. نبی علیہ السلام نے بے شمار مواقع تے بے شمار صحابہ کرام واسطے دعاواں منگیاں. کڈے خوش نصیب نے وہ لوگ کہ جنہاں لئی نبی پاک دعا کرتے. جس بچے نو نبی پاک نے دعا دیتی, جس جوان نو نبی پاک نے دعا دیتی, جس مرد نو جس خاتون نو نبی پاک نے دعا دیتی, وہ کتنے نصیباں والے. دل اندر آندہ ہے نا کہ کاش ساڑھے لے بھی نبی پاک دعا کرتے, اور یقیناً نبی پاک نے میرے تو آڑے واسے دعا ماں کیتی ہیں. نبی پاک علیہ السلام دی دعا کتنی باعث برکت اور باعث رحمت ہے, وہ دیئے میں تو انہوں ایک دو مثالہ دینا. حضرت سیدنا جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نبی پاک دے چچا سیدنا عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ دے بیٹے نے,
اور انہاں دی سگی خالہ ہے سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا. سیدہ میمونہ دا نکاح نبی پاک نال ہے، یعنی وہ ام المؤمنین. تو ایک دن حضرت عبداللہ بن عباس فرماندے نے میرا دل کیتا، عمر کنی کوئے 8-10 سال، جس عمر اندر ساڑھے بچے گلیاں دے اندر کھیڑ دے. تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماندے نے میرے دل اندر خیال آیا کہ سارا دن نبی پاک نو ویکھی دے کہ نبی پاک علیہ السلام دن دے وقت کی کر دے نے، آقا دن کیویں گزار دے، یعنی تجسس ویکھو بچے دا کہ وہ دے ذہن اندر کی سوال آ رہا ہے کہ ایسی سارا دن نبی پاک علیہ السلام دے اعمال دا، اقوال دا، افعال دا، نبی پاک دی سنن مبارکہ دا مشاہدہ کرنے ہیں، اکھاں نال ویکھنے ہیں کہ نبی پاک دن کیویں گزار دے نے، کیڑی کیڑی عبادت کر دے نے، کس وقت کیڑا عمل کر دے. تو میں ویکھا نبی پاک رات کیویں گزار دے. ہن او دے واسطے سکیم کی لائی. حضرت عبداللہ بن عباس نے فرماندے نے میں اپنی خالہ سیدہ میمونہ دے گھر سون ٹر گیا تے گیا بھی اس رات جس رات نبی پاک علیہ السلام نے سیدہ میمونہ وال رات ٹھہرنا. آپ فرماندے نے نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے تے اپنے بستر تے لیٹ گئے تے بستر وچ چٹائی تے بچھے. سبحان اللہ. آندے نے ایک پاسے میں ستا ہاں تے ایک پاسے سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا نے. درمیان اندر یا ایک سائیڈ تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ایک چٹائی تے 3 افراد الگ الگ بستر لگے نے ستے. فرماندے نے نبی پاک بھی آرام فرما رہے ہیں، ماں جی سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ نے بھی آرام فرما رہی ہیں، میں جاگ رہے ہیں صرف اس وجہ تو ہوں کہ یہ نہ ہوئے کہ کتے میری اکھ لگ جائے تے نبی پاک کوئی عمل کرن تے میں او دے تو محروم نہ رہ جاؤں. فرماندے نے ادھی رات گزر گئی، میں اویں اکھاں میٹ دا کھول دا پاسے پلٹ دا. ادھی کو رات گزری تے نبی پاک اٹھے اور نبی پاک علیہ السلام تشریف لے کے گئے تے نبی پاک علیہ السلام نے جس برتن دے وچ پانی سی او دے وچوں پانی لے کے تے نبی پاک نے وضو فرمایا. سبحان اللہ. اچھا وہ پانی کنے پا کے رکھیا ہے؟ وہ بھی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے پا کے رکھیا کہ نبی پاک نے پچھلی رات اٹھ کے قیام کرنا ہوں ہے تے میں برتن جو پانی پا کے رکھ دیاں تاکہ نبی پاک وضو فرما. اور جدو نبی پاک نے سیدہ میمونہ کو پوچھیا کہ برتن جو پانی کنے پا کے رکھیا سی تو دسیا کہ عبداللہ نے تے نبی پاک نے دعا دیتی. اچھا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماتے نبی پاک نے وضو کیتا. وضو کرن تو بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے مصلے تے جا کے کھڑے ہوئے تے نبی پاک علیہ السلام نے نماز شروع کر دیتی. تے جدو نبی پاک نے نماز شروع کر دیتی تے میں بھی جلدی نال اٹھیا اپنے بستر تو، کیونکہ میں ویکھنا چاہتا سا کہ نبی پاک علیہ السلام رات نو کی عمل کر دیں. تو میں بھی اسی طرح وضو کیتا، میں بھی اویں جا کے نبی پاک دے کھبے پاسے کھڑا ہو گیا تے نبی پاک نے انج نا پچھو ہاتھ لے آ کے تے میرے کان تو پھڑ کے تے ادھرلے پاسے مینوں کر لیا، یعنی سجے پاسے. یہ بھی مسئلہ ثابت ہویا کہ جدو دو بندے ہون ایک امام ہے تے دوسرا مقتدی، پھر سجے پاسے مقتدی کھڑا ہوئے گا. اللہ اکبر. بہرحال آپ فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے لمبا قیام فرمایا اور مختلف روایات نے کم از کم 5 سپارے ود تو ود 7 سپارے نبی پاک علیہ السلام نے ایک رکعت پڑھے. اللہ اکبر. اتنا لمبا قیام نبی پاک علیہ السلام فرمایا کرتے ہیں. میں آکھاں گا رات رک جاندی ہوئے گی جدو میرا سونا قیام کردا ہوئے گا. ایویں تے نہیں اللہ نے آکھیا اے میرے محبوب ساری رات مصلے تے کھلو کے نہ گزاریا کرو، نصفہو وانقص، ادھی کو رات قیام کر لیا کرو یا تے بھی گھٹ کریا کرو. کھلوتیاں نبی پاک دے پیر سج جایا کردے سن، انہی نبی پاک عبادت کریا کردے. بہرحال حضرت عبداللہ بن عباس فرماندے نے نبی پاک نے تقریباً 14 رکعتاں پڑھیاں اس رات. ایک وتر کنیاں ہو گیاں 15. ہن 15 کیویں بندیاں نے او دے اندر بھی محدثین نے وضاحت کیتی ہے. بہرحال پھر انشاءاللہ کسی موقع تے بیان کراں. آپ فرماندے نے ایڈیاں سونیاں نبی پاک علیہ السلام نے او 14-15 رکعتاں ادا کیتیاں کہ ایڈی سونی نماز میں زندگی چ نہ کسی نو پڑھدیاں ویکھیا تے نہ میتھوں پڑھی گئی. تے آپ فرماندے نے میں او نبی پاک علیہ السلام دے نال کھلو کے ساری نماز پڑھی. تے نبی پاک علیہ السلام نے نا
انج حضرت عبداللہ بن عباس دے سینے تے ہاتھ رکھا، دل خوش ہویا نا میرے نبی دا کہ 10 سال دا بچہ ہے تے میرے نال کھڑا ہو کے قیام پہ کردا ہے، تے انج سینے تے ہاتھ رکھیا تے نبی پاک فرماندے نے اللہم علمہ التأویل وفقہہ فی الدین، اللہ اس بچے نو اپنے قرآن دی تفسیر دا علم عطا فرما اور دین دی سمجھ عطا فرما۔ صرف 15 سال دی عمر دے اندر حضرت عبداللہ بن عباس محدث رسول اور مفسر قرآن بن گئے، سبحان اللہ، اے نبی پاک دی دعا دی برکت۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ، بات لمبی ہو رہی، میں تو انہوں ابتدا اندر مثال سمجھانا چاہنا تو انہوں پتہ چلے کہ نبی پاک دی دعا دی اہمیت کیا۔ آپ فرماندے نے نبی پاک مدینہ تشریف لے کے آئے تھے، ہر کسی نے نبی پاک نو کچھ نہ کچھ تحفہ دیتا، تے نبی پاک علیہ السلام نے چونکہ اپنا بیٹا کوئی نہیں سی، نبی پاک نو خادم دی ضرورت سی گھراں دے اندر، تے میری والدہ حضرت انس فرماندے نے میری والدہ سیدہ ام سلیم نے مینوں پکڑیا، 10 سال میری عمر سی تے لے جا کے نبی پاک دے سامنے بٹھا دیتا، اللہ دے نبی میرا پتر آئی تو بعد تہاڈا نوکر تے خادم۔ تے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ انس دی عمر چ بھی برکت فرما، اے دی اولاد چ بھی برکت فرما، اے دے رزق چ بھی برکت فرما۔ کنیاں دعاواں کیتیاں؟ 3۔ کیڑی کیڑی؟ عمر چ برکت، اولاد چ برکت تے رزق چ برکت۔ تے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ تعالی نے پھر برکت ایسی عطا فرمائی صرف میں ہی نہیں لوکاں اکھاں نال ویکھی۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ نے 100 سال نالوں زیادہ عمر گزاری، اولاد کنی سی 100 پوتریاں پوترے دوتریاں دوترے اپنی زندگی چ دفن کیتے ہیں، 100 نالوں زائد، جڑے زندہ نہیں وہ الگ نے، اے اولاد دی برکت ہے۔ رزق چ برکت اینی اللہ نے فرمائی کہ لوگاں دے باغ سال چ ایک وار پھل دیندے سن تے حضرت انس دا باغ سال چ 2 وار پھل دیندا سی۔ تے آپ فرماندے نے میرے باغ چ کچھ پھل سن، انہاں پھلاں دے وچوں نبی پاک دی برکت دی وجہ تو کستوری دی خوشبو آیا کرتی سی۔ اے حضرت انس رضی اللہ تعالی عنہ نے جو نبی پاک نے دعاواں دتیاں انہاں دی برکت اس واسطے اللہ فرماندے نے وصلی علیہم ان صلاتک سکن لہم، میرے سونے پیغمبر میرے محبوب پیغمبر اپنی امت دے لوگاں واسطے دعاواں کریا کرو، کیونکہ تہاڈی دعا انہاں واسطے باعث رحمت بنائی ہے، باعث برکت بنائی ہے۔ تیرا میرا دل بھی کردا ہوئے گا کاش مصطفیٰ میرے واسطے بھی دعا کر دے، نبی پاک میرے لیے بھی دعا کر دے۔ اللہ اکبر، اللہ احادیث دا مطالعہ کیتا جائے، 7 ایسے اعمال نے جیڑا بندہ جدوں بھی انہاں وچوں کوئی بھی عمل کرے او دے واسطے نبی پاک نے دعا کیتی ہے، وہ عمل میں کراں نبی پاک دی دعا فوری مینوں مل جاندی، تسی کرو تانوں مل جائے گی، اے کرن انہاں نوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وہ دعا ملے گی۔ آئیے حضرات میں تانوں 7 عمل دسنے نے توجہ کرنا غور کرنا ذرا، دعا ہے جو بیان کراں اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دا نام اسم گرامی آئے، محبت نل پیار نل ادب و احترام نل توجہ نل درود پاک پڑھنا ہے۔ اللہ اکبر، اللہ میرے محبوب علیہ السلام دے سینے پاک پہ اللہ رب العزت نے قرآن پاک دا نزول فرمایا۔ اللہ فرماندے نے وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ اکبر، اللہ فرماندے نے میرے سونے پیغمبر اپنی امت دے لوکاں واسطے دعاواں کریا کرو نا، انہاں لئی دعائے خیر منگیا کرو، انہاں لئی رحمت دیاں دعاواں کریا کرو، انہاں لئی برکت دیاں دعاواں کریا کرو، کیونکہ میں تہاڈیاں دعاواں انہاں واسطے باعث رحمت بنا دتیاں نے، باعث برکت بنا دتیاں نے، اور تہاڈیاں دعاواں میرے سونے پیغمبر امت دے حق دے اندر میں قبول کراں گا۔ اللہ اکبر،
میرے پیغمبر نے اپنی امت دے لوکاں واسطے دن بھی رب کولو دعاواں منگیاں رات دے اندھیریاں دے اندر بھی میرے پیغمبر نے رب کولو دعاواں منگیاں اللہ اکبر اللہ سفر و حضر دے اندر میرے نبی اپنی امت لئی دعاواں کریا کر دے مسجد دے اندر میرے پیغمبر اپنی امت لئی دعاواں کریا کر دے غاراں دے اندر جا جا کر کے میرے پیغمبر نے رو رو کے رب نو منایا اللہ دے کولو امت لئی دعاواں منگیاں میرے محبوب علیہ السلام نے اللہ نے تے سانو نبی ایڈا سنا دیتا ہے رحمت للعالمین پیغمبر اللہ کو اکبر جڑا امت واسطے ہر ویلے تڑپدا سی اللہ کو اکبر پھر میرا دل کردا ہے اس نبی دی عظمت دے اندر چند جملے تانوں سناواں تہاڈا امام تازہ کراں اللہ ایک سرائکی دا شاعر تے بڑے سونی گل کردا ہے بڑے سونے جملے اونے پڑھے نے اللہ کو اکبر توجہ کرنا غور کرنا ذرا عرش والے خدا تیرا بہت شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دائیں امتی بنا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دائیں امتی بنا چھوڑیا جس دی حسرت کریں دے گئے انبیاء جس دی حسرت کریں دے گئے انبیاء سانو محبوبے او کر عطا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دائیں امتی بنا چھوڑیا جڑے بھی کملی والے دے سنگ لگ گئے خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے او جڑے بھی کملی والے دے سنگ لگ گئے خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے ہویا راضی خدا تے خدا دا نبی ہویا راضی خدا تے خدا دا نبی فیصلہ وچ قرآن دے وخا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دائیں امتی بنا چھوڑیا او کس قدر کملی والے نو عظمت ملی رات معراج دی خن جو سارے نبی کس قدر کملی والے نو عظمت ملی رات معراج دی خن جو سارے نبی سارے نبیاں نو کر کے کھڑا صف اندر سارے نبیاں نو کر کے کھڑا صف اندر مقتدا کملی والا بنا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دائیں امتی بنا چھوڑیا اللہ کو اکبر اللہ توجہ کرنا برات محترم غور کر دے چلے جانا میں جناب آپ ذکر کرنا چاہنا اللہ فرما دے نے میرے سونے پیغمبر دعاواں کریا کرو اپنی امتیاں واسطے تے میرے نبی نے کیویں دعاواں دتیاں اللہ کو اکبر اللہ پہلا عمل جڑا بندہ کردا ہے او دل میرے نبی پاک نے دعاواں کر دتیاں اللہ کو اکبر اللہ توجہ کرنا برات محترم غور کر دے چلے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے رحم اللہ رجلا قام من اللیل فصلا وایقظ امرأته فانابت نضح في وجهها الماء رحم الله امرأة قامت من الليل فصلت وایقظت زوجها فإن أبى نضحت في وجهه الماء آقا فرماندے نے اے کائنات دے لوگو میں دعا کرنا وا اللہ اس بندے تے رحمتاں دا نزول فرمائے جڑا بندہ پچھلی راتی اٹھدا ہے کس ویلے پچھلی رات دے ویلے اٹھدا ہے خود بھی اٹھدا ہے اپنے گھر والے نو بھی اٹھاندا ہے تے آ کے رب دے سامنے کھڑے ہو جاندے نے آ کے مصلا بچھا لیندے نے اللہ دے در تے آ کے جھکن والے بن جاندے نے رب دے در تے آ کے کھڑے ہو کے قیام کردے نے
اے جناب رب دے سامنے رکوع و سجود کردے نے دنیا ستی پئی اے میاں بیوی دوویں رب نو راضی پہ کردے نے اے دوویں تہجد پہ پڑھدے نے اے دوویں قیام پہ کردے نے آقا فرماندے نے بندے نو جاگ آئیے انہیں جناب اپنی گھر والی نو اٹھایا ہے اگر نہیں اٹھدی او دے منہ تے پانی دے چھٹے مار دے انہوں بھی اٹھاندہ ہے تے انہوں بھی اپنے نال کھڑا کر لیندہ ہے اس طرح نبی پاک فرماندے نے اللہ اس عورت تے بھی رحمتاں فرمائے جیڑی پچھلی رات دے وقت اٹھ دیئے تہجد دے ویلے اٹھ دیئے یہ جناب آپ بھی قیام کر دیئے اپنے شوہر نو بھی اٹھان دیئے او دے جناب چہرے تے پانی دے چھٹے مار کے انہوں جگان دیئے انہوں بھی رب دے در تے لیا کے کھڑا کر دیں دیئے اے میاں بیوی اے اپنے گھر دے اندر مسلے تے کھڑے ہو کے چٹائی تے کھڑے ہو کے تہجد پہ پڑھ دینے تے نبی پاک فرمان دینے اللہ انہاں تے اپنی رحمتاں دا نزول فرمان دینے اللہ خو اکبر اللہ آقا فرماندے نے میں اس بندے واسطے بھی رحمت دی دعا کرنا میں اس عورت واسطے بھی رحمت دی دعا کرنا کڈا خوش نصیب ہے او بندہ آپ بھی تے او دے گھر والے بھی جڑے تہجد پڑھ دے نے ایک دوجے نو جگان دے نے اللہ خو اکبر اللہ انہاں لئی دعا نبی پاک نے کیتی ہے انہاں لئی رحمت دیاں دعاواں میرے سونے پیغمبر نے کیتیاں نے اللہ خو اکبر او تہجداں پڑھن والے تے رب نو بڑے چنگے لگ دے نے اللہ فرمان دے نے الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اللہ کو اکبر اللہ فرمان دے نے لوگوں میرے صبر کرنے والے بندے میرے سچ بولن والے بندے میرے فرما بردار بندے میرے رستے اندر خرچ کرنے والے بندے تے جڑے پچھلی رات نو اٹھ کر کے میرے در تے کھڑے ہون والے بندے نے مینوں بڑے چنگے لگ دے نے اللہ نو بھی چنگے لگ دے نے تے سونے نبی نو بھی چنگے لگ دے نے تاں ہی تے میرے پیغمبر نے انہاں لئی دعاواں کیتیاں اللہ خو اکبر کم بڑا اوکھا جائے اللہ کولو دعاواں کرو نا اللہ سانو بھی تہجد گزار بنا دے اللہ سانو بھی پچھلی رات نو اٹھ کر کے اپنے در تے کھڑا ہونے والا بنا دے اللہ خو اکبر اللہ سانو بھی توفیق عطا فرما اسی بھی تہجد دے ویلے آ کے تیرے در تے کھڑے ہوئے اسی بھی آ کر کے تینوں منائے حضرت سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ خو اکبر اللہ میرے سنے نبی دی حدیث نو بیان کرنے والے محدث امت سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی ایک حدیث تے عمل کریا کردے سن انہاں دے گھر دا معمول ہویا کردا سی انہاں جناب پہلی رات خود کھڑے ہو کر کے قیام کرنا تے جدوں تھک جانا تے سو جانا تے گھر والے نو اٹھا دینا ہے اللہ خو اکبر اللہ اٹھ کر کے تے مصلی تے کھڑے ہو جاندے تے قیام کریا کردے جدوں او تھک جاندے او سو جاندے اپنے بچیاں نو اٹھا دیندے او مصلی تے کھڑے ہو کے قیام کریا کردے جدوں بچے سون لگ دے او جناب اپنے نوکر تے خادم نو اٹھا دیا کر دے انہاں نو مصلی تے کھڑے کر دیا کر دے ہن تسی جناب قیام کرو نا ہن تسی اللہ دی عبادت کرو نا ساری رات حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر قیام جاری رہندا سی ساری رات جناب لوگ کھڑے ہو کر کے ترتیب نال واری سر جناب قیام کریا کر دے سن رب نو منایا کر دے سن نماز اندر قرآن دیاں تلاوتاں کریا کر دے سن اللہ سانو بھی ایسا جذبہ نصیب فرما دے اللہ خو اکبر اللہ آج تو ہی جا کے روٹین بنا لے میں دعا کرنا اللہ توفیق عطا فرمائے تہجد ویلے آپ بھی اٹھیا کر اپنے گھر والے نو بھی اٹھایا کر تے رب دے در تے آ کے کھڑا ہو جایا کر ادھروں فرشتے تیرے لئے رحمت دیاں دعاواں پہ کر دے ہونگے اللہ دی طرف رحمت دا نزول ہو رہا ہوئے گا تے ادھروں امام کائنات دیاں دعاواں تیرے حق دے اندر اللہ قبول کر رہا ہوئے گا اللہ خو اکبر اللہ اے پہلا بندہ تے پہلی عورت جڑی تہجد ویلے جناب اٹھ دیئے ایک دوجے نو اٹھان دینے تے جناب تہجد پڑھ دینے قیام کر دینے انہاں لئے نبی پاک نے دعاواں فرمائیاں تے دوسرا بندہ میرے آقا فرمان دینے رحم اللہ عبدن کانت لیخیق اندہو مظلمتن فی عرد نومال فجاءہو فاستحلہو قبل ان یوخذ آقا فرمان دینے کسی بندے دا کسی نال کوئی معاملہ ہے دنیا تے کوئی ظلم و زیادتی کر بیٹھا ہے کسی نال آقا فرمان دینے اللہ اس بندے
بندے تے رحمت فرمائے جڑا خود ٹر کے تے اپنے ویر کول چلا جاندا ہے اپنے مسلمان بھرا کول چلا جاندا ہے او دے کول جا کے اپنی غلطی دی معافی منگ لیندا ہے اونوں جا کے منا لیندا ہے انہوں راضی کر لیندا ہے او دے نال کوئی لین دین دا معاملہ سی تے کلیئر کر دیتا ہے جڑی ظلم و زیادتی ہوئی ہے او دے کول معافی منگ لئیے او دا حق ادا کر دیتا ہے اپنا فرض پورا کر دیتا ہے انہیں دنیا تے اپنے مسلمان بھائی نو راضی کیتا ہے آقا فرماندے نے رحم اللہ عبدن میں آمینہ دلال دعا کرنا مولا ایسے بندے تھی اپنی رحمت فرمائے کیڑا بندہ جیڑا اپنے مسلمان پائی نو راضی کر لیندا ہے اگر اودے نال کوئی ظلم و زیادتی کر بیٹھا ہے تے اودے کول جناب معافی مانگ لیندا ہے اللہ اکبر اودا حق ادا کر دیندا ہے نبی پاک علیہ السلام نے اگے مزید وضاحت فرمائی آقا فرماندے نے اس دن دیان تو پہلا انہوں راضی کر لیندا ہے جس دن درم کم نہیں آنے جس دن دینار کم نہیں آنے جس دن دنیا دا مال و متاع تے جاہ و جلال کم نہیں آنا اور جس دن اللہ کو اکبر اللہ اے جناب عظمتہ شہرتہ دولتہ عہدے تے منصب کم نہیں آنے اس دن دیان تو پہلے انہوں راضی کر او دا حق ادا کر دین دے اللہ کو اکبر اللہ آقا فرما دینے قیامت دا دن ہوئے گا ظالم بندہ رب دے دربار اندر آئے گا اے دیاں نیکیاں لے کے مظلومہ اندر ون دیتیاں جان گیاں مظلومہ دے گناہ دے کھاتے اندر پا دیتے جان گے اس واسطے میرے آقا نے فرمایا او اللہ اس بندے تے رحمت فرمائے جڑا اپنے معاملات دنیا تے سمیٹ کر کے آئے گا اللہ کو اکبر لویرہ اگر کسی نال ظلم و زیادتی کر بیٹھا ہے اگر کسی دا حق مار بیٹھا ہے آج تو ہی جا کر کے انہوں منا لے راضی کر لے انہوں تو راضی کریں گا رب تیرے تے راضی ہو جائے گا آمینہ دلال دیاں دعاواں تیرے نصیب اندر آ جان گیا اللہ کو اکبر اللہ فرمایا رحم اللہ عبدن رحم اللہ عبدن اللہ ایسے بندے تے رحمت فرمائے تیرے نزدیک چھوٹا جا معاملہ ہے کسی نو مار لیا ہے تاں بھی چھوٹا جا معاملہ ہے کسی نو جناب ڈانٹ دیتا ہے تاں بھی چھوٹا جا معاملہ ہے ایمیں جناب کسی نو برا بھلا کہہ دیتا ہے گال کر دیتی چھوٹا جا معاملہ ہے اپنے نوکران نو اپنے خادمان نو مار دائے یہ دے نزدیک تے گل ہی کوئی نہیں روٹین دی گل بن گئی ہے اللہ کو اکبر لوکاں دے حق ماری جاندہ ہے لوکاں دیاں عزتاں نال کھیٹی جاندہ ہے تے عزتاں بیٹھا جناب ایویں تہمتاں لگائی جاندہ ہے عزتاں لوکاں دیاں خاک اندر ملائی جاندہ ہے اے دے نزدیک چھوٹی جی گل ہے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا ایک بندہ اللہ دے دربار اندر آئے گا نیکیاں دے پہاڑ لے کر کے آئے گا اے دے نام اعمال اندر ان جناب نمازاں بھی ہون گیاں اے دے نام اعمال اندر روزے بھی ہون گے اے دے نام اعمال اندر حج عمرے بھی ہون گے اے دے نام اعمال اندر صدقے تے زکاتاں بھی ہون گیاں اے دے نام اعمال اندر بڑیاں نیکیاں ہون گیاں لیکن جدو رب دے دربار اندر آئے گا حساب و کتاب ہو گیا نا اے جناب جنت دا ٹکٹ لے کے تے جنت والا ٹر پیندا ہے ادھر ایک بندہ دوڑا جاندا ہے اللہ سونیا اے دا حساب تے تو کر دیتا ہے لیکن اجے میں دے کول حساب لینا ہے اللہ فرمان کے او بندے تو کدا حساب لینا ہے اللہ کو اکبر اللہ میرے آقا فرماندے نے او بندہ کہے گا قد شتم غادا اللہ سونیا اس بندے نے دنیا تے مینوں گال کڈی سی گالی نکالی سی اج ایویں گل تے تیری زبان تے گالاں جاری ہو جاندیاں نے تے نبی پاک فرماندے نے اے جنوں گال کڈی ہوئے گی او بندہ جائے گا تے آ کے کہے گا اللہ نے مینوں بلا وجہ گالی کڈی سی اللہ کو اکبر اللہ فرشتیاں نوں کم دین گے میرے فرشتیوں انج کرو نا اے دی جناب نامہ اعمال وچوں فلاں نیکی چک لو اس بندے نوں دے دیو اللہ کو اکبر اس گالی دے بدلے اندر تیریاں نمازاں ٹر جان گیاں دوجا دوڑے آگے ایک کہے گا قد ضرب غازا اللہ سونیا اس بندے نے دنیا تے مینوں جان بوجھ کے ذلیل کیتا سی تے لوکاں دے سامنے میرے منہ تے تھپڑ مار دیتا سی اللہ انہیں بندیاں دے وچ مینوں ذلیل کیتا سی انہیں بلا وجہ مینوں ماریا سی مالکا سونیا میں دے کول بدلہ لینا چاہنا وا اللہ فرمان کے فرشتیوں نے کرو اے دے حج عمرے چک لو تے اس بندے نوں دے دیو ایک تھپڑ کسے نوں مارنا ہے بلا وجہ او دے بدلے اندر تیریاں نمازاں ٹر جان گیاں او دے بدلے اندر تیرے حج عمرے چلے جان گے او دے بدلے اندر تیرے روزے تے زکاتاں چلیاں جان گیاں ایک ہور آگے اے آگے اندر قد شتم غادا
اللہ سونیا اے جڑا بندہ ہے نا پاویں نمازی سی تے پاویں تیرا جناب متقی تے پرہیزگار بندہ بن کے رہندا سی اللہ سونیا انہیں جان بجھ کے میرے تے تہمت لگائی سی اللہ انہیں میری عزت نو خاک اندر ملا چھڑیا سی مالکا سونیا انہیں میریاں تیاں دی میریاں بیٹیاں دی میرے پتراں دی عزت نو خاک اندر ملا دیتا سی اللہ جتھے بیندا سی اوتھے ساڈی عزت نو خاک اندر ملایا کردا اللہ میرے بچیاں تے الزام لگایا کردا اللہ میری ذات تے الزام لگایا کردا سی اللہ فرمان کے فرشتیاں نے کرو اے دیاں باقی نیکیاں بھی چک لو تے اس بندے نو دے چھڈو او دیاں نیکیاں ایویں جناب ونڈیاں جا رہیاں نے اے دنیا تے دولتاں دے نشے دے اندر چور اپنے آپ نو چودھری وڈیرے تے بوس کھوان والے جڑے اپنے نوکراں چاکراں تے اپنے ماتحتاں تے اور عام غریب مسکین لوگاں تے یتیماں تے ظلم کرنے والے سن لین ہر سال حج عمرہ کر رہے نے ہر سال جناب رمضان دے مہینے دے اندر صدقے دے جناب ٹرکاں دے ٹرک لٹائی جا رہے نے لیکن نال ایک گناہ بھی کر رہے نے کسے نو گال کٹی جا رہے کسے نو تھپڑ ماری جا رہے کسے تے الزام لائی جا رہے اے جناب کوئی نوکر نوکری کر کے او لڑ پیا شام نو مزدوری دی نو بھجا دیتا کم تو او دی جناب مزدوری رکھ لئیے کنی کو ہوئے گی مزدور دی 1000 روپے مزدوری ہوئے گی کوئی اوقات 1000 روپے دی لیکن کل قیامت دا دن ہوئے گا ایک ایک گناہ دے بدلے اندر ایک ایک ایسے عمل دے بدلے اندر اللہ دیا نمازہ ہونا مظلومانو دے دے گا اللہ دے روزے ہونا مظلومانو دے دے گا اللہ دے صدقات و زکاة اٹھا کے ہونا لوگاں دے نام اعمال اندر پا دے گا یہ دے حج جمرے ہونا نو مل جان گے یہ ڈیل لمی لین ہوئے گی یہ دی ساری زندگی دیا نیکیاں مک جان گیاں حساب لین والے جے پیشاں لین سے کھڑے ہوں فرشتے آکھن گے اللہ سونیا یہ دیا نیکیاں تے مک گئیاں ہون دسو کی کریے اللہ فرمان کی انہیں کرو جڑا ہے نا وہ دے گناہ لے کے تیرے کھاتے جے پا لیا پھر ایک کو رائے گا اللہ نے میرے تے فلان ظلم کیتا سی یہ نے میرا حق ماریا سی یہ نے میرا ظلم کیتا سی میرا زیادتی کیتی سی ایتھے جناب تو پیسے دے کے جناب تھانے دار نو خرید لینا ہے کچھری اندر جا کے جج تے وکیل نو خرید لینا ہے پچھیت اندر بیٹھن والے نو پارٹی کھوا کے کھانا کھلا کے اپنے حق دے اندر فیصلے کروا لینا ہے قیامت دا دن ہوئے گا تو اللہ خود فیصلے کرے گا پھر تیری دولت کم نہیں آنی پھر تیرے عہدے کم نہیں آنے پھر تیرے تعلق واسطے کم نہیں آنے اوتھے جدو رب نے حساب کتاب لینا ہے ایک ایک چیز دا تیرے تینوں حساب دینا پے گا انہاں مظلومہ دے گناہ اللہ اس بندے تے پا دے گا اے جڑا بڑیاں بڑیاں نیکیاں لے کے رب دے دربار چ آیا سی ہن لوکاں دے گناہ نے کندیاں تے چکے نے لوگ اے دیاں نیکیاں لے کے جنت وال ٹر جان گے اے لوکاں دے گناہ لے کے جہنم میں چلا جائے گا اس واسطے میرے نبی نے فرمایا رحم اللہ عبدن اللہ سے بندے در فرمائے میں محمد دے واسطے رحمت دی دعا کرنا صلی اللہ علیہ وسلم جڑا بندہ دنیا تے اپنے معاملات نو سمیٹ کے آئے گا کسی نال ظلم و زیادتی ہوئے گی تے دنیا تے انہوں کلیر کروا لے گا دنیا تے او دے کل معافی مانگ لے گا یہ کوئی چھوٹا جا معاملہ ہے توجہ کرنا ذرا غور کرنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت نلکو پیار نلکو صلی اللہ سجا لو لبوں پر درودوں کے نغمے ہم نعت احمد سنانے چلے گئے سجا لو لبوں پر درودوں کے نغمے ہم نعت احمد سنانے چلے گئے جہاں پر رکھے گئے قدم مصطفیٰ نے جہاں پر رکھے گئے قدم مصطفیٰ نے وہاں رحمتوں کے خزانے چلے ہیں ہم نعت احمد سنانے چلے گئے اور بڑی محبت والا پیار والا جملہ وہ کعبے کا منظر وہ کعبے کا منظر وہ روضہ
نبی کا، وہ کعبے کا منظر، وہ روضہ نبی کا، نگاہوں میں اپنی بسانے چلے ہیں کہ غم نعت احمد سنانے چلے گئے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام اپنی زندگی دے آخری ایام دے اندر میرے پیغمبر مسجد نبوی تے منبر تے جناب تشریف فرما ہوئے۔ میرے محبوب علیہ السلام تے میرے آقا پتہ ہے کی فرماندے نے؟ آقا فرماندے نے میرے صحابہ ہے میری امت دے لوگو، اگر میں زندگی اندر کسی نال کوئی ظلم کر بیٹھا ہوں، زیادتی کر بیٹھا ہوں، آج میں موجود ہاں، میرے کو آ کر کے بدلہ لے سکتے ہو۔ اللہ دے دربار دے اندر میرے کو بدلے دا مطالبہ نہ کرے آجے۔ اللہ اکبر، اللہ کون کہہ رہے نے؟ آمینہ دے لال علیہ السلام جنہ دے متعلق سوچیا بھی نہیں جا سکتا کہ میرے پیغمبر دے کلو بھی کسی دن اللہ انصافی ہوئی ہوئے گی۔ میرے پیغمبر مسجد نبوی تے منبر تے بیٹھ کر کے اعلان کر رہے نے دنیا والے ہو کسی نے بدلہ لینا ہوئے تے میرے کلو آ کر کے لے لو۔ ایک صحابی کھڑے ہوئے جی اللہ دے پیغمبر بدر دے جناب میدان دے اندر تو صفا سیدیاں کر رہے سو، تو ہاڑے ہاتھ دے اندر ایک چھوٹی جی چھڑی سی تے تسا میرے پیٹ دے اوپر ماری سی۔ اللہ دے نبی جی میں بدلہ لینا چاہنا۔ سارے صحابہ حیران ہو گئے کہ انہوں کی بن گیا، نبی پاک دے کولو بدلہ لینا چاہتا ہے تے میرے آقا فرماندے نے آجا آگے آجا کر کے بدلہ لے لا۔ صحابی جناب صفا چیردہ آگے آیا نا تے میرے محبوب علیہ السلام نے انہوں ڈانٹیا نہیں ہے، میرے پیغمبر نے چڑکیا دبایا نہیں ہے، بلکہ میرے نبی نے صحابہ نو فرمایا خاموش ہو جاؤ، اپنی اپنی جگہ تے بیٹھ جاؤ، کوئی بندہ انہوں اگے آن تو روکے گا نہیں۔ اے جناب چلدہ کے آیا نا تے میرے محبوب علیہ السلام نے انج اپنا کرتا مبارک اوپر نو اٹھا لیا ہے تے نبی پاک فرماندے نے لیلا بدلہ جی میں لینا چاہنا ہے، میں چاہنا میں دنیا تو جاواں تے میرے ذمہ کسی دا بدلہ نہ ہووے۔ اللہ اکبر اللہ۔ اس صحابی دوڑیا تے دوڑ کر کے میرے محبوب علیہ السلام دے بدن دے نال چمٹ جاندا ہے، میرے پیغمبر دے سینے دے نال چمٹ جاندا ہے، اور میرے محبوب دے بدنے اتخر نو جناب بوسے دیتی جا رہے ہیں، چمی جا رہے ہیں۔ ایدی اکھاں دے اندر آن سنے آندا اللہ دے نبی جی کیویں ہو سکدا ہے میں تہاڈے کول بدلے لواں، میں تے چاہندا سا میں تہاڈے بدن دے نال لگ جاواں، تہاڈے سینے دے نال اپنا سینہ لگا لواں۔ اللہ دے نبی میں چاہندا سا میں تہاڈے بدن نو بوسے دے لواں تاکہ کل قیامت اللہ اکبر تاکہ کل قیامت دے دن ہووے رب دے دربار دے اندر میں آواں تے تہاڈے بدن نو بوسے دین دی وجہ تو اللہ مینوں جہنم دی اگ کولو بچا لوے، اللہ مینوں جنت دا مہمان بنا دے وے۔ اللہ اکبر اللہ۔ تیرے میرے نزدیک گل ہی کوئی نہیں، ایک بندہ 10 سالاں تو ناراض کیتی بیٹھے ہاں، غلطی بھی ساڈی ہے، اسی پھر بھی جناب آکڑ خان بن کر کے بیٹھے ہاں، کوئی گل نہیں ویکھی جائے گی، انہوں پرواہ نہیں تے مینوں بھی پرواہ کوئی نہیں، میری جُتی نوں بھی پرواہ نہیں جے مینوں نہیں بلاندا، جے میرے کول لنگ جاندا ہے میرے ول ویکھدا بھی نہیں تے میری جُتی نوں بھی نہیں پرواہ۔ اور نانا سونیا اگر غلطی تیری ہے، اگر زیادتی تیرے کول ہوئی ہے، اگر ظلم تیرے کول ہویا ہے، کل قیامت والے دن بدلا دینا ہے، اس واسطے سونیا دنیا تے اپنے معاملات کلیئر کر کے جائیں۔ آقا فرماندے نے رحم اللہ کو ابدن، اللہ ایسے بندے تے رحمت فرمائے جڑا دنیا تے اپنے ویر نو بھائی نو راضی کر کے آندے او دے حق نو ادا کر کے آندے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا غور کرنا ذرا۔ تیسرا بندہ جدے واسطے میرے پیغمبر نے دعا فرمائی ہے، اللہ کو اکبر اللہ۔ آقا فرماندے نے رحم اللہ عبدا قال خیرا وغنما او سکت عن سوء فسلما۔ آقا فرماندے نے اللہ اس بندے تے بھی رحمت فرمائے جڑا بندہ اپنی زبان دی حفاظت کر دے، جڑا بندہ جدوں بولدا ہے چنگی گل ہی کردا ہے، فرمایا قال خیرا وغنما، جدوں بھی بولدا ہے چنگی گل کردا ہے
اے سونا مشورہ دیندا ہے سونی گل کردا ہے اللہ اکبر اللہ سونی گل کیتی ہے اینو اللہ تعالی نے جناب نیکی عطا کر دیتی ہے فرمایا جدوں کوئی بری گل زبان تے آن لگ دی ہے تے خاموش ہو جاندا فساکتان سوئن بری گل زبان تو نہیں بولدا برا مشورہ کسے نو نہیں دیندا کسے دے متعلق غلط گل نہیں کردا اللہ اکبر جھوٹ نہیں بولدا چغلی نہیں کردا غیبت نہیں کردا فرمایا فسلیما اس بندے نے اپنے آپ نو محفوظ کر لیا ہے نا اللہ اکبر اللہ سونے اپنی زبان دی حفاظت کریا کر جے نبی پاک دیاں دعاواں لینا چاہنا ہے تیرے پیغمبر نے اس بندے واسطے رحمت دیاں دعاواں کیتیاں جڑا بندہ اپنی زبان دی حفاظت کرنے والا اللہ اکبر اللہ ایتھے زبان دی حفاظت جناب سوچیا بھی نہیں جا سکدا ہر بندے نو عادت پے گئی جھوٹ بولن دی کئی بندے تانوں ایسے نظر آن گے آپے ہی کہن گے سچ جھوٹ نہ بولیے تے گزارا ہی نہیں چلدا کاروبار ہی نہیں چل دے تجارت ہی نہیں چل دی سچ جھوٹ بھی کٹھا ہی لفظ بولن گے ہیں رلا ملا کے آقا فرماندے نے جڑا بندہ زبان دی حفاظت کرے گا میں محمد دے واسطے رحمت دیاں دعاواں کرنا حبیب فرماندے نے لوگوں دو چیزاں دی ضمانت تسی دے دیو تے جنت دی ضمانت میں محمد دے دینا صلی اللہ علیہ وسلم ایک چیز انسان دی زبان ہے تے دوسری دی شرمگاہ ہے آقا فرماندے نے جڑا جڑا بندہ انہاں دونوں چیزاں دی حفاظت دی ضمانت دیندا ہے کل قیامت دا دن ہوئے گا میں محمد اونوں رب کولو جنت لے کر کے دیاں گا تے ایتھے بڑے بڑے نمازی پرہیزی بندے اللہ اکبر اللہ بڑا جناب نا بڑا پھوا کے تے جھوٹ بولن گے پھر ہنس کے دسن گے فلاں نو میں جی چونا لایا ایویں بیٹھے کسی دی غیبت کیتی جان گے ایویں بیٹھے کسی دی چغلی کیتی جان گے اور تو جاندا نہیں ہے یہ کتنا بڑا گناہ ہے جس بندے دی چغلی کرنا ہے غیبت کرنا ہے ایتھے بیٹھیاں تیریاں نیکیاں اس بندے دے نامہ اعمال اندر ٹرانسفر ہو رہی ہوندیاں تیریاں نیکیاں ایڈیاں ہی سستیاں نے کہ ایویں تو کسی نو جناب نیکی تو کریں تے کھاتے کسی دے وچ لکھیاں جان تے تیرے تو بڑا کیڑا بد نصیب ہویا بھی نماز تو پڑھیں ثواب کسی اور نو مل جائے تے تو خالی ٹر جائیں اللہ اکبر ایویں بیٹھے کسی تے بہتان لائی جان گے تے جو کوئی دوجا آ کے گل کر دے گا جڑا فلاں ہے نا اون دے متعلق ہے گل ہو رہی میں سنی اونے یہ نہیں آکھنا بھی یار اگلے بندے دی عزت دا خیال کری دے انہیں گلاں نہیں کرنا اونے آکھنا ہے ایک جڑی کو گل ہے تا نکلی ہے نا ایویں گل ہے تا نکلی ہے نا کوئی دال وچ کالا ہے تے تاں ہی گل ہو رہی ہے نا انج لوگ آندے نے کہ نہیں آندے ایمان نال دسیا جاندے تینوں پتہ ہے کہ تیری ایڈی کو گل کرن نال کتنا بڑا گناہ تو اپنے ذمہ لے لے نبی پاک فرماندے نے میرے صحابیو تدرون مل غیبہ جان دیو غیبت کینوں آکھیا جاندا نہیں اللہ دے رسول تسی بہتر جان دے پہلے آندے نے اللہ دے نبی کسے دی ذکر کا خا کا کہ کسے بھائی دا تذکرہ او دی کنڈ پیچھے کرنا جنہوں نا پسند کردا ہوئے کوئی ایسی گل کرنا اپنے بھائی دی کسے دوسرے بندے دے کولو دی کمر پیچھے جنہوں نا پسند کردا ہوئے تے صحابہ نے اللہ دے نبی اون دے اندر پائی جاندی ہوئے تے آپ فرماندے نے او دے اندر واقعہ نہیں او عیب پایا جاندا تے ہوگی نا چغلی تے جے اگر نہیں پائی جاندی تے پھر کی ہے پھر بہتان ہے پھر کی ہے بہتان ہے الزام ہے تے کسے تے بہتان لگان والے دے الزام لگان والے دے شریعت دے اندر 80 کوڑے سزا رکھی گئی آج اگر اسلامی شریعت دا نفاذ ہوتا نا ساڑھے بچو ہر بندے نے روز 80 کوڑے ٹھوک دے جڑا حال بن چکے ہیں اور قیامت دا دن ہونا ہے اینا چگلیاں تے غیبتاں دے بدلے دے اندر تیرے سجدے تیریاں نمازاں تیرے قیام تیرا سب کچھ لوکاں لے جانا ہے کتے ایسا نہ ہوئے کہ تو ویلا کھلوتا ویکھدا رہ جائے آج تو اپنی زبان نو پاک کر لو جھوٹ بولنا بولو بولو جھوٹ بولنا چگلی کرنی کسی دی غیبت کرنی کسی دے بہتان لانا بلکہ کوئی تواڈے سامنے کسی دی چگلی غیبت کرے یا کوئی الزام لا رہے کسی تے جڑی گل دا تانوں نہیں پتہ تانوں آ کے دس رہے ان کے بھائی میرا اس گل نال کوئی تعلق نہیں خبردار دوبارہ میرے سامنے گل کرے
اگلے بندے نے جدا جواب دیو دوبارہ تواڈے سامنے گل نہ کرے اور میرے ذاتی تجربے دی بات ہے اور تسی دے نال اتفاق کرو گے جڑا بندہ تواڈے سامنے آ کے کسے دی برائی پہ کردا ہے مینوں اللہ دی قسم ہے وہ کسے دے سامنے جا کے تواڈی بھی برائی کرے گا کیونکہ اس بندے دی عادت ہے اس واسطے اپنی زبانہ پاک کر لو جدوں بولنے قال خیرا وغنیما فسکت عن سوء فسلیما جدوں بولنا ہے چنگی گل کرنی ہے چنگی گل نہیں آندی خاموش رہنا ہے ایک چپ تے 100 شک اے طریقہ تو اپنا لے آمنہ دلال فرما دینے ایسے بندے لے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت دیاں دعاواں کرنا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے توجہ کرنا غور کرنا چوتھا بندہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام فرماندے نے رحم اللہ عبدا سمحا اذا باع سمحا اذا اشترا سمحا اذا اقتضا آقا فرماندے نے میں اس بندے نے بھی رحمت دیاں دعاواں کرنا وا جڑا بندہ جدوں کسی نال سودے دا لین دین کردا خرید و فروخت کردا ہے اے جناب سودا لین چلا گیا ہے نا تو جدوں سودا لین گیا ہے نا سودا خریدن لگا ہے بڑے حوصلے نال بڑی نرمی نال تے بڑی جناب سلجھی گفتگو کردا ہے اللہ کو اکبر اللہ اے جناب او دے سامنے گل کردا تے سچی گل کر کے آندا ہے اللہ اللہ تے جدوں سودا بیچنا ہے نا نے دکاندار تاجر سودا بیچن لگا ہے اودوں بھی فرمایا بڑے حوصلے نال نرمی دے نال سچی گل کر کے سودا پیا بیچدا ہے تے نالے اگر کسی نوں ادھار دے دیتا ہے نا او دے کولوں تقاضا کردا ہے اپنے پیسیاں دا تے نرمی اختیار کردا ہے سودا بیچن لگیاں بھی نرمی سودا خریدن لگیاں بھی نرمی اپنے پیسے لین لگیاں بھی نرمی کردا ہے آقا فرماتے ہیں جس بندے دے اندر 3 خوبیاں آ جان رحم اللہ عبدن اس بندے لئے میں محمد اللہ دے کولو رحمت دیاں دعاواں کرنا میں صلی اللہ علیہ وسلم تو اپنی دکان دے اندر بیٹھ کر کے دکانداری پیا کرنا ہے سودا لین دین والیاں دے نال بڑی نرمی نال پیش آنا ہے بڑے جناب حوصلے نال پیش آنا سچی گل کر کے سودا خریدنا ہے تے سچی گل کر کے سودا بیچنا ہے بیٹھا تو اپنی دکان اندر ہے سودا اپنا پیا بیچنا ہے تیرے لئے دعا آمنہ دلال پہ کر دینا سبحان اللہ اللہ کو اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور ایدہ مطلب بھی تھوڑا جا سمجھ لو بندہ سودا لین چلا گئے او دنال کھری گل کی تھی پیسے ہے نہیں تھے تامی جے نہیں ہے تھے تامی یہ نہیں آکھنا اے سودا دے تو میں منڈے نو کلنا پھر نہ منڈا لفظ ہے نہ منڈے دا پیو ہیں انجی ہوندہ ہے نا تے وہ پھر بیچارہ کو لینا والا دکاندار چلا جائے بوت جا کے دروازے تے دستک دیتی اندروں باپ نے آکھیا جا پتر او چاچو نو آکھیں بھی ابا میرا گھر کوئی نہیں وہ باہر جا کے آندہ جی چاچو ابو آندے نے میں گھر کوئی نہیں ہیں انج ہوندہ ہے نا اس معاشرے انج بھی ہوندہ ہے انج کر کے سودا خریدنا اگلے بندے نو سچی گل کر دیو بھائی میں تینوں پیسے دیاں گا لیکن میں تنخواہ تے دیاں گا میرے کول 6 مہینے کوئی نہیں میرے کول سال کوئی نہیں گل سچی کر سودا ملدا تے پاویں نہیں ملدا تے پھر جدوں بیچنا ہے او تے سچی گل کر کے بیچنا ہے ہر دکاندار تو انہوں بھی اس چیز دا پتہ ہے چیز لین ٹور جاؤ سب تو پہلے قسم چکے گا اینی تے آپ نو نہیں اینے دی پئی انجی آندہ ہے نا تے سب تو بڑا جھوٹ بول دا پہ ہوندہ ہے کپڑے والے جنہیں ناراض نہ ہون میرے بھائی کیونکہ اسی بھی بہندے اٹھتے رہنے ہیں لوگوں نے کولنا تے پوچھتے دس رہے ہیں چیز کنے دی آئی ریڈی میڈ کپڑا ڈبل کر کے بیچ دے 500 دا آیا نا تے 1000 روپے دی پرچی ہوتے لائی ہوں دی بھی 200 چھڑنا بھی پیاد دے 800 دا بیک جائے گا تے قریبی کوئی آگیا انہوں آکھیا بھی انجا 800 دے بیچی دے تو 700 دے دے 200 پھر بھی لے لیا تے انہوں آکھنا تیرے کو پورے ہی لے انج ہوندہ ہے کہ نہیں رزق اپنا پہ کماندہ ہے تے جھوٹ بول کے پتہ کتنا بڑا گناہ ہے نبی پاک نے فرمایا 3 بندیاں دی طرف اللہ تعالیٰ قیامت والے دن نظر رحمت نال نہیں بیکھن گے انہوں نے اللہ کلام بھی کرنا پسند نہیں کرن گے اللہ انہوں نے دردناک عذاب دے اندر مبتلا کرن گے انہوں نے ایک بندہ وہ بھی ہے جیڑا قسم چوک کے جھوٹی قسم چوک کے تجارت کردا ہے اتنا بڑا گناہ ہے سودا خریدنے سچ بول کے نرمی نال سختی نال نہیں سختی تو مراد کی کوئی ماڑا بندہ آگیا چیز لئی انہیں کھنے جی پیسے کوئی رکھ دے اتھے نکل جا باہر ہنج ہندہ ہے کہ نہیں ادھر رکھ دے دوبارہ نہ اتھے بڑی
انج نہیں کرنا. نبی پاک نے فرمایا نرمی اختیار کردا ہے. خریدن لگیاں بھی ویچن لگیاں بھی. کسی نوں ادھار دے دیتا ہے اذا اقتضا جدوں اودے کول اپنے پیسے دا تقاضا کردا ہے پھر نرمی اختیار کردا ہے یار ٹائم آ گیا تیرا پیسے دے دے. اودے کول ہے دے دیندا نہیں اونے دتے ٹائم پھر دے دیتا ہے. اے بندہ دکاندار تاجر صبر کر گیا. نبی پاک علیہ السلام فرماندے نے میں محمد دے لیے رحمت دیاں دعاواں کرنا. صحیح البخاری دے اندر واقعہ موجود ہے. بنی اسرائیل ایک وڈیرا چودھری ڈیرے دار بندہ یہ کو لوگ آ کے ادھار لے جایا کر دے ادھار دے دیا کردا. جدو انہاں دا ٹائم آ جاندا واپسی دا اپنے نوکر نوں کہلدا جا فلاں کول جا فلاں چیز ادھار لے کے گیا سی واپس لے کے آ. یہ چلا جاندا جدو جان لگدا ہے نا نوکر نوں آندا خادم نوں آندا اودے کول نہ ہون نا تے اونوں گالاں نہیں کڈنیاں اودے کول نہ ہون تے اونوں تانے نہیں دینے اودے کول نہ ہون تے نرمی اختیار کری کوئی گل نہیں پھر ٹائم دے دی اگے دا. یہ بندہ جدو فوت ہویا نا رب دے دربار اندر پیش ہویا اللہ فرماندے نے او میرے بندے تو انج کیوں کردا سی پیسے تو اپنے لینے ہوندے سن چیز تو اپنی لینی ہوندی سی پھر بھی تو نوکر نوں کہلدا سی خادم نوں تے اونوں آندا سی یار اودے تے سختی نہ کریں. آندا سی اللہ سونیا مینوں اس ویلے تیرے بندیاں تے رحم آ جاندا سی بھی بیچارے ماڑے نے لے گئے نے ضرورت سی تاں ہی تے لے گئے نے نا تے مینوں انہاں تے رحم آ جاندا سی پتہ نہیں انہاں کول ہوئے گا کہ نہیں ہوئے گا تاں میں کہندا سا کہ انہاں تے سختی نہ کرے اجے. اللہ ایڈے اس بندے تے راضی ہوئے. آمنہ دے لال نے فرمایا اللہ نے اس بندے دی ساری زندگی دے گناہ معاف کر کے اسے کمل دی وجہ تو جنت عطا کر دیتا ہے. عمل کرو تے صحیح. عمل اسی کرنے نے شیطان والے شیطان مرادی کرنے والے لعنت دا مستحق بننے والے تے پھر آکیے سے نبی پاک دیاں دعاواں مل جانے ہیں جی نبی پاک دیاں دعاواں مل دیاں نہیں. 4 بندے ہو گئے تے 3 اور نے تو مختصر کر کے وہ بھی سنا دینا. توجہ کرنا غور کرنا کیونکہ وقت مختصر ہے لیکن میں چاہنا چلو کوئی بات سمجھ دے اندر آ جائے انتہائی اختصار نال. توجہ کرنا ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام فرماندے نے رحم اللہ امرأن صلی قبل العصر 4. آقا فرماندے نے جڑا بندہ عصر دے ویلے آ کے تے نماز پڑھدا ہے تے اپنی فرضی نماز تو پہلے 4 رکعت نفل پڑھدا ہے 4 رکعت سنت ادا کردا ہے فرضی نماز تو پہلے عصر دے ویلے. آقا فرماندے نے میں محمد دعا کرنا وا اللہ اس بندے تے رحمتاں دا نزول فرمائے اللہ اس بندے نو رحمتاں عطا فرمائے. اللہ کو اکبر. اللہ تے پتہ جے رب دی رحمت کی شے وے اللہ کو اکبر. اللہ دی رحمت دا ایک قطرہ تینوں مینوں مل جاوے تے یقین جان ساڈے دونوں جہان ہی کامیاب ہو جان. کسی نے آکھیا سی نا رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشی مینوں تے کم بن جاوے میرا. اللہ کو اکبر. اللہ رب دیاں رحمتاں لینا چاہنا ہے عصر دے ویلے آ کے 4 رکعت نفل نماز پڑھ لے اللہ تینوں اپنی رحمتاں عطا کر دے گا. اللہ کو اکبر. اللہ یہ 5 بندے ہو گئے تھے. 6واں بندہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے اللہم ارحم المحلقین. اللہ سونیا جڑا عمرہ کر کے حج کر کے اپنے سر تو بال اترواندے نے میں محمد تیرے کول دعا کرنا والا انہاں دے دامن نو اپنی رحمت دے نال بھر دے. اللہ کو اکبر. اللہ اجے تے اگلے وال کوئی نہیں آئے دعا کرو اللہ پھر لے جائے. اللہ حج و عمرہ دیاں سعادتاں نصیب فرمائے. میرے آقا فرماندے نے جڑے اپنے سر دے بال اترواندے نے یعنی ٹنڈ کروا لیندے نے حلق کروا لیندے نے انہاں واسطے میرے آقا فرماندے نے اللہ انہاں تے رحم فرمائے. تے صحابہ آندے نے قالوا ومقصرین اللہ دے نبی جڑے بال چھوٹے کرواندے نے تے نبی پاک نے پھر فرمایا اللہم ارحم المحلقین. اللہ جڑے ٹنڈ کرواندے نے انہاں تے جناب تو اپنی رحمت فرمانا. صحابہ پھر عرضاں کر دینے اللہ سونے آقا سونیاں جڑے جناب اپنے بال چھوٹے کرواندے نے انہاں نے بھی دعا کرو نا. تے تیسری یا چوتھی مرتبہ میرے نبی فرماندے نے ومقصرین اللہ جڑے اپنے بال سارے لواندے نے انہاں تے بھی رحمت فرمائی تے جڑے چھوٹے کرواندے نے انہاں تے بھی اپنی رحمت دا نزول فرمائی. اللہ کو اکبر. اللہ امید ہے یقین ہے رب دی رحمت تے. اللہ کو اکبر. اللہ جڑے جڑے عمرہ کرنے والے حج کرنے والے اللہ
سارے نو ہی اپنی رحمت عطا کرتا کوئے گا۔ ستواں تے آخری بندہ اے گل بڑی دھیان نال سننے والی، انج کہہ لو 100 رسا سرے تے گنڈ۔ میرے آقا فرماندے نے اللہ کو اکبر اللہ، میرے محبوب علیہ السلام فرماندے جڑا بندہ میری جناب فرمان سندا، میری حدیث سندا، میرا فرمان سندا، میری گل سندا، پھر اونوں اگے پہنچا دیندا ہے، جویں سنی ہے اوویں اگے جا کے بیان کر دیتی ہے۔ میرے نبی فرماندے نے میں اس بندے لئی بھی رحمت دیاں دعاواں کرنا، فرمایا رحم اللہ من سمع مقالتی حتی یبلغها غیرہ۔ آقا فرماندے نے جڑا بندہ میری گل سندا ہے پھر جا کے دوجے مسلمان نو دسدا ہے، کسے دوجے بندے نو جا کے میری وہ گل سناندا ہے، تے آقا فرماندے نے میں او دے دعاواں کرنا اللہ اس بندے تے بھی رحمت دیاں بارشاں دا نزول فرما۔ اللہ کو اکبر اللہ، جمعہ پڑھنا ہے جے اللہ کو اکبر، میں تانوں دسیا کیڑا کیڑا عمل کریے تے اللہ دیاں رحمتاں ملدیاں نے، اے تسی یاد کر لو تے جا کر کے لوکاں دے سامنے بیان کرو۔ میں گھنٹے دا جمعہ پڑھایا ہے، تو جناب 1 منٹ دے اندر 7 بندیاں دے نام اگے دس دینا تے تینوں اللہ دیاں 7 رحمتاں مل جان گیاں، تینوں نبی پاک دیاں 7 دعاواں مل جان گیاں۔ اللہ کو اکبر اللہ، اللہ اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا، چنگی گل اگے کریا کرو، قرآن دی آیت اگے پہنچایا کرو، حدیث مصطفیٰ اگے پہنچایا کرو۔ سوشل میڈیا دا دور ہے، سامنے قرآن پاک دی تلاوت آ جائے یا نبی پاک دی حدیث آ گئی ہے، اینو جناب اپنے سٹیٹس تے لگا دیتا ہے، اینو جناب فیس بک تے اپلوڈ کر دیتا ہے، اینو تو یوٹیوب تے لگا دیتا ہے۔ جننے بندے سنن گے، جننے پڑھن گے، انہاں دا بھی ثواب تینوں ملے گا تے نبی پاک دیاں دعاواں بھی تینوں ملن گیاں۔ سبحان اللہ۔ 7 بندے جنہاں لے نبی پاک علیہ السلام نے رحمت دی دعا کی تھی، میں دوبارہ دہرا دینا سن لو۔ پہلا بندہ جڑا تہجد ویلے اٹھدا ہے، آپ بھی تہجد دی نماز پڑھدا ہے تے اپنی بیوی نو بھی اٹھاندا ہے، او بھی تہجد دی نماز پڑھے۔ جب بیوی اٹھے تے وہ اپنے خامد نو بھی اٹھائے تے تہجد دی نماز پڑھ لوے، بھاویں 2 نفل کیوں نہیں پڑھے، انہاں لے نبی پاک دی رحمت دی دعا ہے۔ دوسرے نمبر تے وہ بندہ جڑا اپنے ناراض بھائی نو منا لیندا ہے، کوئی ظلم و زیادتی اودے تے کر بیٹھا ہے تے اودے کولوں معافی مانگ لیندا ہے، کوئی چیز اودا حق مارے ہے تے اودے کولوں جناب اودا حق اونوں لٹا دیتا ہے، اودی چیز اونوں لٹا دیتی ہے، یعنی اپنے معاملات نو کلیئر کر لے۔ نبی پاک نے اس بندے واسطے بھی رحمت دی دعا فرمائی ہے۔ تے تیجا بندہ وہ ہے جڑا اپنی زبان دی حفاظت کردا ہے، جدوں بولدا ہے سوچ سمجھ کے بولدا ہے، جدوں بولدا ہے بولن تو پہلے الفاظ نو تولدا ہے تے پھر بولدا ہے۔ ایسے بندے واسطے نبی پاک علیہ السلام نے رحمت دی دعا کیتی ہے۔ تے چوتھا بندہ جڑا لوگاں دے نال لین دین دے معاملات اندر، خرید و فروخت دے معاملات دے اندر، چیز بیچن لگیاں، خریدن لگیاں، اپنے پیسے لین لگیاں، نرمی اختیار کردا ہے، او دے واسطے نبی پاک علیہ السلام نے رحمت دی دعا کیتی ہے۔ پنجواں بندہ جڑا عصر دے وقت 4 رکعت نفل پڑھدا ہے، او دے لئی نبی پاک علیہ السلام نے رحمت دی دعا کیتی ہے۔ تے چھواں بندہ جڑا عمرے تو بعد ٹینڈ کروائے یا بال چھوٹے کروائے، او دے لئی نبی پاک نے رحمت دی دعا کیتی ہے۔ تے ساتواں بندہ جڑا انہاں گلاں نوں اگے پہنچائے، او دے واسطے بھی نبی پاک نے رحمت دی دعا کیتی۔ اللہ کولو دعا ہے میں جو بیان کیتا اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔